اسلام تے خرچ کیتے ہزاراں میں عثمان دی شان تو جانوارا جے اسلام تے خرچ کیتے ہزاراں ہے مشہور جگ تے غنی دی سخاوت سکھی اپنے آقا محمد تو عادت ہے مشہور جگ تے غنی دی سخاوت سکھی اپنے آقا محمد تو عادت نصیبو وے اس دی قبر دی زیارت کہہ دو آمین بلند آواز سے کہہ دو آمین نصیبو وے اس دی قبر دی زیارت نصیبو وے اس دی قبر دی زیارت دیتا جس نے چندہ اٹھا دیا قطارا میں عثمان دی شان تو جانوارا جے اسلام تے خرچ کیتے ہزاراں اور محمد دے یارا دے رتبے نرالے محمد دے یارا دے رتبے نرالے گئے کر کمایاں وہ سب شان والے محمد دے یارا دے رتبے نرالے گئے کر کمایاں وہ سب شان والے لئی دین نبوی دی ہر جان سنبھالے لئی دین نبوی دی ہر جان سنبھالے انہاں دی بدولت دسن اجے بہارا میں عثمان دی شان تو جانوارا میں عثمان دی شان تو جانوارا